السلام علیکم مسیرو، کی حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں بھئی مسیر اپنے سارے ٹھیک ٹھاک ہون گے۔ اللہ میاں ساریاں نوں خیری سلامتی رکھے۔ لے بھئی مسیرو، اج جناب تہانوں جوڑے بھرا رضوان سوہنا، اپنا پاکستانی سرائیکی سنگر ہے۔ یوٹیوب تے جناب اوہدے کافی سانگ پئے نیں، تسی جناب سرچ کر سکدے جے۔ ایہہ جناب اپنے کول تشریف لائے نیں۔ ایہہ ایویں ہویا جناب، لاہور گیا ہاں، ٹھیک ہے، اوتھے اپنے کزن نیں، اوہناں دے کول اوہ آیا ہے۔ تے ایہہ ویڈیو جناب میں اوتھے بنائی ہے۔ ہن میں بیٹھا ہالے پنڈ، تے کوڑ آپاں نہیں ماردے، صحیح ہو گیا۔ ایہہ جناب میں آکھیا بھئی مسیراں نوں چلو چٹکا وکھا دئیے، ویڈیو واہوا لبھ گئی۔ ایہہ میاں سنگر ہیگا رضوان سوہنا ایہدا ناں ہے، تے جوڑے بھرا نیں، تے گاندا اک ہے، دوآ نال ایویں لگیا لگیا پھردا ہوندا۔ ایہہ ہن مطلب ایڈے ایڈے بونے نیں، اللہ معاف کرے۔ ویسے قد چھوٹے نیں، مدھرے نیں۔ آ جاؤ مڑ تہانوں جناب اوہناں دی لائیو آواز سنانے تے دسیا جے مڑ کیہہ جیہی ہے۔ آ جاؤ۔ کا ہنر مجھ کو سکھاتے جاؤ، جا رہے ہو تو سبھی نقش مٹاتے جاؤ۔ چلو رسم ہی سہی، مڑ کے مجھے دیکھ تو لو، توڑتے توڑتے تعلق کو نبھاتے جاؤ۔ کبھی کبھی یہ مجھے ستائے، کبھی کبھی یہ رلائے، کبھی کبھی یہ مجھے ستائے، کبھی کبھی یہ رلائے، فقط میرے دل سے اتر جائیے گا، بچھڑنا مبارک، بچھڑ جائیے گا۔ کبھی کبھی یہ مجھے ستائے، کبھی کبھی یہ رلائے۔ میں سمجھا تھا تم ہو تو کیا اور مانگوں، میری زندگی میں میری آس تم ہو۔ یہ دنیا نہیں ہے میرے پاس تو کیا۔ کیا بات ہے یار۔ میرا یہ بھرم تھا میرے پاس تم ہو، مگر تم سے سیکھا محبت بھی ہو تو دغا کیجیے گا، مکر جائیے گا۔ کبھی کبھی یہ مجھے ستائے، کبھی کبھی یہ رلائے۔ تیرا ہاتھ کل تک میرے ہاتھ میں تھا، تیرا دل دھڑکتا تھا دل میں ہمارے۔ یہ مخمور آنکھیں جو بدلی ہوئی ہیں، کبھی ہم نے ان کے ہیں صدقے اتارے۔ کہیں اب ملاقات ہو جائے ہم سے، بچا کر نظر کو گزر جائیے گا۔ جینا ہے تیرے بنا، جینا ہے، جینا ہے اب مجھ کو تیرے بنا۔ کیا بات، کیا بات۔ ہاں جی مسیرو، مڑ آواز تہانوں واہوا لگی۔ ایہہ میاں، ایہہ جی ایہدی آواز چنگی ہے۔ یوٹیوب تے جناب سرچ مارسو نا، ایہدے گانے گونے نکلن، واہوا چنگا لڑکراں ماردا ہے۔ تے کوئی وچ گانے دے مشہور وی ہیگے نیں۔ امید کرنے جناب تہانوں ایہہ چھوٹی جیہی ویڈیو چنگی لگی ہوسی۔ دعاواں وچ یاد رکھیا جے، غلطی گستاخی دی بابا جی معذرت، ہتھ جوڑ تے معاف کر دتا کرو، کوئی وادھا گھاٹا ہو جاندا ہے نا۔ ایہہ جناب کوئی ایہدے چ وڈی گل نہیں ہے، بلکہ معاف کرن والا بڑا وڈا بندہ، تے معافی منگن نال کوئی چھوٹا وی کوئی نہیں ہو جاندا۔ تے دوجی گل ایہہ ہے کہ چینل جیہڑا ہے نا اپنا، ایہنوں کوئی میاں وادھا گھاٹا کر دتا کرو، سبسکرائب جیہڑا ہے نا اوہ کر دتا کرو۔ تہانوں پتہ ہے مینوں ایہہ لفظ اوکھا آندا، ایہہ میاں کوئی نپ گھٹ کر دتی کرو، تہاڈی مہربانی ہے۔ تہاڈی اپنا محبت نال ہی ایہہ نظام چلنا۔ اگاں اگاں مسیر پتہ نہیں ہن کی ہے، زندگی خرے کنی ہے تے کنی نہیں، پر تہانوں رنگ وکھاندے آساں آپاں پنجاب دے، جو وی ہے۔ تے انشاءاللہ فیر ملاں گے۔ ایہہ جناب اپنی ویڈیو اج ایتھے مکدی ہے۔ اللہ حافظ۔